لوگو اللہ دا قرآن سچ کہندا ہے انما اموالکم و اولادکم فتنہ. اللہ پاک دا قرآن کہندا ہے مال بھی بندے دے واسطے ازمائش، اولاد بھی بندے دے واسطے ازمائش، مال بھی ازمائش، اولاد بھی ازمائش. اللہ اللہ کتنے لوگ مال آیا نمازاں چھڑ دیتیاں، مال آیا جمعے چھڑ دیتے، مال آ گیا ہے غریب پروری چھڑ دیتی، مال آیا ہے تکبر آ گیا، مال آیا ہے بڑا پن آ گیا ہے. نہ اللہ مال بھی دے تے عاشق اختیار کریا کر، اللہ مال بھی دے تکبر نہ آن دیا کر. اللہ اللہ اچے چولہا مار دے، اچے چولہا مار دے، نیویں رہن اٹل. جے کچھ لینا ہی رب کولوں پھر نیویں ہو کے چل. اچا نہ بنیا کر، نیویاں نو پاک لگ دے. کیوں بھائی جنہ بیریاں نو بیر لگے ہوندے نے، آکڑیاں ہوندیاں تانوں شاخاں